آباد کر، قرآن دی تلاوت دے نال اپنے سینے کو منور کر۔ یہ اللہ دی رحمتاں پہ آمدنی جے ای مہینے دے اندر بھی اللہ دی رحمت کو محروم تھی گیوں، کیا پتہ ور زندگی بھر اللہ دی رحمت کو محروم رہ بنے۔ تا ایمان والے اہل اسلام اپنے مسجداں آباد کرے سن اللہ دے قرآن دی تلاوت نال، اپنے باطن کو روزے دے نال منور کرے سن۔ تے میرے آکھن دا مقصد یہ ہے جتھا اساں حقوق اللہ دا خیال کرے سوں اتھا اساں کو چاہیے ہے نال حقوق العباد دا بھی اساں خیال کرو۔ عبادت کرنا اللہ دا حق ہے، نماز پڑھنا، روزہ رکھنا اے اللہ نے سب کو حکم دیتے، اللہ دا حق ہے۔ جتھا اساں اللہ دے حق دا خیال کرے سوں اتھا نال نال اساں اللہ دی مخلوق دے حق دا بھی خیال کرو۔ دو چیزاں ہیں۔ مولانا عبدالرؤف شاہ صاحب شروع دے اندر کچھ کلمات آکھ دے پیان حقوق العباد دے اتے میں دو چار گال ہی کرے سا۔ ایک ہے حقوق اللہ، بیا ہے حقوق العباد۔ حقوق اللہ اے اللہ دا حق ہے، حقوق العباد اے بندے نے جڑے اللہ نے حق بڑھائیں۔ اللہ فرمے دے میرا حق بھی ادا کرتے آ، میں اللہ تے کو پلیت نطفے دے وچوں سونی شکل تے صورت عطا کی تمین۔ اللہ دا حق بھی ادا کر۔ اللہ پلیت نطفے دے وچوں کہیں کو خان بنایا، کہیں کو جام بنایا، کہیں کو چودھری بنایا، کہیں کو پیر بنایا، کہیں کو مولوی بنایا۔ اللہ فرمے دے اے او پانی دی بوند تے قطرہ ہے جرا تیرے کپڑے کو لگ پوے تو گھروں باہر نہیں نکلدا۔ میرے کپڑے خراب تھی گئے، میرے کپڑے صاف کرو، میرے کپڑے دھوو۔ اللہ فرمے دے اپنی اوقات دیکھ میں اللہ ہی پلیت نطفے وچوں تے کو اشرف المخلوق انسان بنا چھوڑے بھی۔ فرمایا میں اللہ دا حق کے ہوں سونے اللہ دا حق ادا کر۔ اللہ دے حق ادا کرن دے بعد حقوق العباد اے بندے دا حق کے اللہ رب العزت فرمیندن ابے دا حق بڑھائیں، اماں دا حق بڑھائیں، وڈے بھیرا دا حق بڑھائیں، چھوٹے بھیرا دا حق بڑھائیں، دیوار دینار راون والا ہمسایا ایندہ حق بڑھائیں، بھینی دا حق کے، بھیراویں دا حق کے، رشتہ داریں دا حق کے، کلمے پڑھن والے دا حق کے۔ اللہ فرمیندے یہ تمام لوگ دے حق ادا کری، حقوق اللہ بھی آباد اپنا جرانا حقوق اللہ بھی ادا کری تے حقوق العباد بھی ادا کری۔ اللہ فرمے دے اجا تیرا جنازہ گھر اللہ تھا اسے پہلے میں اللہ تیری قبر کو نور دینار بھر چھوڑے سا۔ سبحان اللہ۔ پہلے تیری قبر کو جنت دا باغ بنا چھوڑے سا۔ جتا اسا حقوق اللہ دا خیال کرنے اتا حقوق العباد دا بھی خیال کرنے۔ اے نہیں اڈو تراوی پڑھیوں، اڈو لوگے دے حق کھا دیوں، اڈو بندہ قرآن دی تلاوت کرے۔ ہاں صحیح کتنا سپارے قرآن دے آدھے میں 10 سپارے قرآن دے روزانہ پڑھ دا، 20 سپارے قرآن دے روزانہ تلاوت کرے دا، پورے قرآن دا ختم کرے دا۔ یہ اچھی بات ہے اگر تو قرآن دی تلاوت کریں، اگر تو نماز پڑھیں، ساری نماز روزہ رکھیں، اللہ کو معافی منگے، توبہ تے استغفار کریں، سارے کم چنگے ہیں، سارے کم سونے ہیں، لیکن ایدے نال حقوق العباد معاف نہیں تھی سکتا۔ ایدو بندہ نماز پڑھے اڈو بندے دا حق کھا ونجے، ایدو بندہ نماز پڑھے اڈو بننا بن گندے، ایدو بندہ نماز پڑھے اڈو زمین تے قبضہ چا کرے، ایدو بندہ نماز پڑھے اڈو بھیڑ دا حق کھا ونجے، ایدو تراوی پڑھے اڈو بھیرا دا حق کھا ونجے۔ اللہ فرمے دے لکھ تراویاں پڑھ، لکھ قرآن دے تلاوتہ کر، لکھ سجدے کر، فرمایا تیری توبہ تے استغفار کرنال حقوق العباد معاف نہیں تھی نا۔ جب تک میرے بندے معاف نہ کرے سر میں اللہ بھی معاف بولو، جب تک میرے بندے معاف
نہ کرے سن میں اللہ بھی معاف کوئی نہ کرے سا تا اسا کو چاہیے ہے اسا حقوق العباد دوتے نظر رکھو آکھو چاہ سبحان اللہ میں ایک اللہ والے دا واقعہ سناوا ایک بہت بڑے اللہ دے بزرگ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ آکھو چاہ رحمت اللہ علیہ حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ جنہیں قرآن کو سمجھے سنے نبی دے فرمان کو سمجھے حقوق اللہ کو سمجھے حقوق العباد کو سمجھے انہیں دا گھر ایک جگہ کو مرو آدل اتھوے سفر کیتے نے ملک شام دے اندر گن یعنی اپنا ملک کو چھوڑتے بے ملک دے اندر گن اتھا وانتے ایک بندے کو نو پین منگے نے قلم منگے نے جو میں کو دے کوئی شے میں تحریر کرنی ہے لکھنے کام کرنے اے پین کی دینے قلم کی دینے قلم گھنن دے بعد اون بندے نے قلم انہیں کو نو منگیا نہیں انہیں کو گال بھول گئی ہے انہیں دے سامان دے اندر جیب وغیرہ دے اندر ایک پین ایک قلم رہ گئے اے اتھو سفر کریں اللہ دا ولی اپنے مقام دوتے پہنچے اپنے گھر دے اندر آئے دیکھے وہ جڑا قلم شام دے اندر فلاں بندے کو نو گدہ ہمیں کو واپس نہیں کیتا لہذا جوان تڑے پہ گیا ہے جوان دے اکھا وچو ہنجو آگن میاں اے کوئی وکھا زمین دا نہ اے ایکڑ زمین دا نہ اے کوئی ڈاتے 20 لکھ روپے دا مال نہ ایک قلم ایک پین جیدے نال کو چیزہ تحریر کی تیان اے بھولے کے دے نال انہ دی جیب دے اندر رہ گیا بھولے کے دے نال اے تھا گھر دے اندر آگے جس ویلے ہی مرد کلندر کو پتہ لگے قرآن دے سمجھن والے کو پتہ لگے سونے نبی محمد رسول اللہ دے غلام کو پتہ لگے فرمایا جوان تڑے پگے آدھے یارا متائیں قلم دی وجہ کرتے متائیں پین دی وجہ کرتے میری قبر جہنم دا بالن بڑھ ونجے متائیں قلم دی وجہ کرتے میدان معاشر دے اندر میں رسوات ہیا کڑا ہوا متا قلم دی وجہ کرتے میں کو نبی متھے نہ لاوے متا قلم دی وجہ کرتے اللہ فرشتے کو آکے کھیلتے کو جہنم دے اندر سڈو اے ایمان والا تڑے پگے آمت کو ایمان والے دے دروازے تے گھنج اللہ جوان اتھو ولا دوبارہ سفر کیتے ہی سفر کرے دیا ملک شام دے اندر آئے آتے کو قلم واپس کیتے ہی آکر لگے یارا ایک نے تیرا قلم ہے اپنا قلم واپس گر متائیں قلم دی وجہ کرتے حقوق العباد دی وجہ کرتے متا اللہ میری قبر کو جہنم دا بارن بنا چھوڑے کیا ایک بولو چاہ کیا ایک